بل حدیث بیانو مبارک فرمائی اللہ زما دا امت چن کا چن دا زما صحابی زما صحابیت تا خاص کرلا دا سا خاص خلق دی عام خلق ندی گو رہی دا سو ویس قرنی رحمت اللہ علیہ شان تا گو رہی سمر مستجاب الدعوات دی چه رسول اللہ مبارک حضرت عمر سے توائی تور علی اگر توائی زما امت دا پارا دا بخنی دعا گوڑا دا سمر شرافت منصوصی ولی دی نصب وارد دی طول امتی پا ولایتو پشان متفق دی لیکن دا رسول اللہ مبارک دا صحابیت قابل نو اللہ دا مور دا خدمت دا وجنا غینا پاتی قابل نو دا دی دا رسول اللہ مبارک دا سینی دا مشکاتنا ڈائریکٹ پرتاو دا فیس دا دا سینہ قابل نوا کویسی قرنی رحمت اللہ علیہ رسول اللہ پا دستر گدا سی قتلے وے لمبا لمبا بشوے وے سوزیدلے بوے اگر نشوٹنگے دے آگے لمبو تا اور صحابہ اڑے لوی استعدادونو وغیر تا مخامق بناس نگوری حضرت عمر سے غاخون و جامع ڈکی دی او آگا چی کم دے کمزی کی اوریدلی زمادہ محبوب غاق شہید شوے دے ٹولی رزان نے استگی برداشتی نہ لرہ کیا برداشتی نہ لرہ حضرت عمر سے مخامق ورسر دے پوحد کی آگا برداشت لری آگا غاق نو باسی زاننا ویسے قرنی سے بلتن ٹنگی گی غاقو نزان نو باسی دے دا معنی نا دا چکن دا محبت دا صدیق اکبر سے ابن زیادہ دا مین دا بلال سے ابن زیادہ دا وجہ نوا داوی استعداد غٹو دا استعداد کم دا استعداد قابل دا محمد مصطفیٰ دا ظاہری دیدار نو ذکر اللہ تعالیٰ صحابیت مقام دا تورنک بل حدیث مبارک کی رسول اللہ مبارک فرمائے لا تسبوا اصحابی زمان دا صحابہ و عیبنا مبیانوئی ومن سبهم فعلیہ لعنت اللہ کہ زمان دا صحابہ و عیب چا بیان کا پاوی دا اللہ تعالی لعنت دے صحابہ و شان کے بعد زبان درازی نہ کے طول صحابہ و تبر قدر پا نظر بانی گوری بی بی عائشہ رضی اللہ عنہ خود مہات المومنین ندا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دا لوقت دا پارا کاتب دا وحی پاتے شوی دی او دا مسلمانانو یولوی امیر دا مجاہدینو پاتے شوی دی طول مسلمانانو امیر المومنین پاتے شوی دی رسول اللہ مبارک تے خوشحال و راضی ہو دا یو صحابی پشان کے بعد زبان درازی نہ